بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، امید ہے سب دوست بھائی خیریت نال ہو دے۔ دوستو میں تہاڈا بھائی، تہاڈا میزبان، تہاڈا ہوسٹ عمران اسلم وڑیس، ضلع سرگودا، تھانہ جاوریاں، چک، حیات پور، پنجاب، پاکستان تو۔ دوستو تسی ویکھ رہے ہو اپنا مویشی منڈی ٹی وی۔ جی دوستو، اس گاؤں کی کچھ دوستاں کل بھی ویڈیو ویکھی ہوئے جی، کل گاواں آئیاں سن تین جی الحمدللہ، تے ماشاءاللہ بہت اعلیٰ جانور آئے سن، بہت ہی اعلیٰ جانور اگے ہوں دوستو نصیب۔ تے چھوٹی جی ویڈیو ہے دوستو، چھوٹی چھوٹی ہے، کافی جانور نے تقریباً چار پانچ جانوروں کی ویڈیو ہے دوستو، پانچ دی میرا خیال ہے، تے میں انہیں تفصیل بھی دستا رہاں گا۔ دوستو اے گاں ویڑ، دوسرا سوا سونا ہے، منہ چو چھگی ہے، علی سون علی ہے، دوسرا سوا سونا ہے، منہ چو چھگی ہے، علی سون علی ہے۔ 260,000 گاں کی قیمت ہے، سائیوال تے جرسی کراس ہے ویڑ۔ دوستو ایک اور تو وکھانے ہیں دوستو، دوستو اے گاں جے، اس بھی دوسرا سوا سونا ہے، منہ چو چھ دند ہے، علی سون علی تقریباً ہفتہ علی لیندی ہے، تے ماشاءاللہ بہت ہی پیارا تے بہت ہی اعلیٰ جانور ہے علی، کچی گاں تے کراس گاواں دوستو، گرمی سردی برداشت کرنے والے جانور، ساڈے پاکستان دی بریڈ ہے ماشاءاللہ۔ اللہ پاک انہاں دی زندگی کرے، صحت دے نے جی، تے اللہ پاک انہاں دے سال لمے کرے دوستو، تے انشاءاللہ ودر وندے پیو گاں دے لے لا دے دی۔ دوستو اے بھی منہ چھگی ہے، دوسرا سوا سونا ہے، کراس گائیں، سائی وال، جرسی فریزین مکس گائیں، ماشاءاللہ بہت اعلیٰ جانور ہے۔ دوستو یہ بھی کل ویڈیو لائی تھی، لیکن کل جانور آئے سن گڈی تے، گاں جانوروں کی پوزیشن ہور ہوندی، پھر دیہاڑ ریسٹ کرتے ہیں، کھاندے پیندے، پھر دوجے دن انہاں دا نظام ہور ہوندا ہے۔ ماشاءاللہ جی، اللہ پاک انہاں دی زندگی کرے جی، اللہ پاک انہاں نوں صحت دے۔ تے دوستو یہ قیمت ہے 2,50,000۔ یہ تو علاوہ بھی دوستو جانور وکھانے ہاں، تے ایک گاں ہو رہے ماشاءاللہ، وہ گاں ہی بہت اعلیٰ گاں ہے، تے وہ گل بات بھی ہوتی پی جی بہت سے دوستاں نال، بہت سارے دوستاں نال، ویکھو کدے نصیبہ جے کار آندا بھی پیا رستے وچ، اے گاں واسطے ہے جی، لاکھے گرنگ دی گاں ہے، سفید لباس ہے، چھوٹے چھوٹے سنگھ نے، اے بھی دوسرا سوا گاں ہے، ماشاءاللہ۔ اللہ پاک نصیب کرے جی دوستو، جہاں بندہ بھی جانور لے جاتا ہے، انہوں چونے پینے چگنے دے دیں جی، تے اللہ پاک انہاں دے سال لمے کرے جی۔ تے کراس گاواں نے دوستو ماشاءاللہ، تے ساڈی پاکستان دی بریڈ ہے مکس گاواں نے، ایسیاں گاواں بہت اچھیاں رہندیاں نے، تھن چڈے والیاں گاواں نے، تے وڈیاں گاواں نے۔ تے دوستو دی ڈیمانڈ سی 2,80,000، کافی دوستاں نال ایدی گل بات ہوندی پی، امید ہے اج گاں چلی جائے جی جدے مقدراں چوئی، اللہ پاک دی زندگی کرے، ایک کار آ رہا ہے خیر نال پہنچے جی، خیر ہوے جو دے مقدراں چے، تے انہیں لے جانی۔ گل ہے مقدراں دی، نصیباں دی، کہ کدے نصیباں جانور ہے۔ مجھاں وی نے دوستو دو، وہ بھی تہانوں وکھانے ہاں، ہے مجھ دوستو، تیسرا سوا مجھ نے سونا ہے، بہت لمبی مجھ ہے، بہت ویل تے پتلے جی، پتلی جی چمڑی دی، بہت دودھ والا جانور ہے ماشاءاللہ۔ اللہ پاک دی زندگی کرے، تے اللہ پاک انہوں صحت دے جی۔ دوستو مجھ نے تیسرا سوا سونا ہے، سون علی ہے، علی دیہاڑے تقریباً چار پانچ دن لیندی ہے، ہو سکتا ہے ایک ہفتہ بھی لے جائے، تے ماشاءاللہ مجھ دے پتلا جہا ورگ ہے، پتلا جہا بالکل جی، تے بہت سونا جانور ہے، تھن چڈے والی مجھ ہے، دودھ مجھ چنگا دے لیندی ہے، جی ساڈے کول سوئی تے انشاءاللہ دی ویڈیو چوائی دی پھر اپلوڈ کراں دے، تے وکھو وقت تھن موٹ موٹ تھن ہے دوستو۔ دوستو اس مجھ دی ڈیمانڈ ہے 2,50,000۔ کسی دوست نو پسند ہوئے، کسی دوست دے مطلب دے جانور ہون، تے او ساڈے نال واٹس ایپ تے ایمو تے یا جی اور نال او رابطہ کر سکدا ہے، تاکہ وہ تک، تے باقی اللہ پاک خیر کرے۔ تے تو علاوہ بھی ساڈے کول دو مجھا کھڑی ہیں نے، ایک مجھ سوئی ہی ہے، وہ دی اگے ویڈیو لائی سی، ایک اور کل مجھ آئی ہے، وہ بھی تہانوں وکھانے ہیں، ایک مجھ سنے والی ہے، وہ بھی مجھ سنے والی، تے تین مجھا نے اس ٹائم، تے تینوں نے تقریباً تیسرا سوا سونا ہے، ہلی تینوں مجھاں سونا لیا، تو ان شاء اللہ دوستو مجھ جی میں تیاری کرے دی تو وکھا دے، بازار بند کر دے دی۔ ایک ہے مجھ دوستو، اس بھی تیسرا سوا سونا ہے، وکھو وقت تھان سو ماشاءاللہ، سونے تھان سو، سونا لباس ہے، سونی مجھ ہے، تو دوستو اے نے ہلی تقریباً ایک ہفتہ لے جانا ہے، سات دیہڑے، اٹھ دن، ہو سکتا ہے 10 دن بھی اے مجھ لے جائے۔
तीसरा सूआ दोस्तों इस माह ने सुना है, हाली सुन वाली है। तो दोस्तों इस माह की डिमांड है 2,20,000। किसी दोस्त नूं इन्हां विच कोई भी जानवर पसंद हो साडे वट्सएप ते ईमो ते मैसेंजर ते राबता कर सकता है। दोस्तों असी अपने नंबर डिस्क्रिप्शन है साड़ी हर वीडियो जिहड़ी साडे चैनल ते चढ़ी वीडियो हर वीडियो ते साडे जानवर डिस्क्रिप्शन है, वीडियो दे साडे नंबर मौजूद होंदे ने, उत्थों तुसीं राबता कर सकते हो। नंबर मैं इत्थे भी बोल देना, नोट कर लो 0341-692-3205 0 पूरा 300-896-3690। एक दोस्तों मेरा बाहर का नंबर है 0-58-050-53-83 0-58-050-53-83। दोस्तों इन्हां विचों जिन्हों जिहड़ा जानवर पसंद होवे सिर्फ एक गाय वे सिर्फ विखाने वास्ते तुहानूं लाई है, वो की पता उम्मीद है चली जाएगी, वो गलबात हुई है, बाकी सारे जानवर है ने, जिस बंदे नूं पसंद हो राबता कर सकदा। दोस्तों मैं या आई साहब असी किसी वजह तो रीप्ले ना कर सकी, तुहाडा जवाब ना दे सकी, माजरत। दोस्तों इतनी को कॉल होंदी, इतने को मैसेज होंदे, सब नूं कोशिश करने आ कि जितने जवाब दे सकी। बाकी दोस्तों अगली वीडियो तक इजाज़त चाहवांगा, अल्लाह हाफिज़, दुआवां याद रखियो, अपना ख्याल रखियो, इंशाल्लाह फिर नवी वीडियो नाल फिर हाज़र होवांगे, फिर मिलांगे, अल्लाह हाफिज़।